سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں اقصی دے وچ یوسف کیا ہن میں کدوں سوہنا رہا، ہن میں کدوں سوہنا رہا، قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں چن توڑ کے جوڑے کیڑا سورج پیچھا موڑے کیڑا سورج پیچھا موڑے کیڑا، اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں رتبہ کسے پانا بھی نہیں، نبی ہن کوئی آنا بھی نہیں، نبی ہن کوئی آنا بھی نہیں، نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں محمد تے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں،